سانو کہ مولانا صاحب تھوڑی جی تقریر ہلکی کیتے کرو، کچھ بھی ہو سکتا ہے، میں آخر تو موت آ سکتی ہے نا۔ ایسی کو اپنے پتروں کے ٹھیکیدار ہاں، اپنی اولاد دے بھائی ویاہ کر کے ہی جانا ہے، انہوں دیا کوٹھیاں بنا کے ہی جانیاں، جے چنگے ہوئے تو رب انہوں ضائع نہیں کرے گا، جے بیڑے ہوئے تو نہ سانو انہوں دی کوئی لوڑ ہے نہ رب نو انہوں دی کوئی لوڑ ہے۔ پتروں دی خاطر بندہ زندہ رہے ساری زندگی تے پوتریاں دی خاطر اسلام دی گل آئے تو نہیں۔ میں بڈھے ویکھے حضور دو ہاتھوں سامان چکیا، سبزیاں چاہیے لیا رہے اپنے پوترے کے پتروں واسطے نوہاں واسطے، اسے بڈھے نو کہو چل ہوئے ختم نبوت دی خاطر کہے گا میری لک نہیں درد کردا ہے، میرے گوڈے بڑے درد کر دین، پتروں دے پوترے دی خاطر تو اتنا جناب تکڑا، تے جدو حضور دی عزت دی بارے آوے تے کہنا میرے لک وچ درد ہے، اینا تے تیرے منہ تے مٹی پا آنی قبر وچ آنا اتھے رسول اللہ نے بھی، پھر کس منہ نال کہے گا کہ کس منہ نال کہے گا، کیوں جی پھر پوچھنا اس دے بارے وچ اے تو گل کر سکنا، پھر تے گل وہی کرے گا جڑا انہاں واسطے زندہ رہا تے انہاں واسطے مرے گا، جڑا دنیا واسطے زندہ رہا تے اور جناب چکراں واسطے زندہ رہا، وہ قبر وچ فرشتے نہ اے گل نہیں کر سکدا ذرا رک جاؤ ہنے آ جاندا، اسی تانوں اس راہ تے لا رہا ہے، قبر جاؤ تے پوری دلیری نال کہو ذرا رک جاؤ ہنے آ جاندا۔